آؤ کربلا دی زمین تے سخی حسین نے مالاں دے گھاٹے بھی برداشت کیتے، بھکھاں تے پیاساں بھی ویکھیاں، تے واہ علی اکبر واہ حسین تیری عزت نو سلام ہے۔ اپنی اکھاں دے سامنے جوان برا دے بازو کلموں دے حسین ویکھے، پھر جناب بھنے آدھی اللہ شاہ دے ٹکڑے ویکھے، پھر حضرت جناب امام حسن دا بیٹا جناب قاسم دے جسم دے ٹوٹے ویکھے، پھر کربلا دی زمین تے میرے امام نے 6 سال یا 4 سال دی بیٹی سکینہ دی اکھاں وچ بھی آنسو ویکھے، پھر زبان خشک بھی ویکھی، پھر شہربانوں نو خیمے وچ بیٹھا ویکھیاں، ام رباب دیاں قربانیاں ویکھیاں، تے حضرت زینب رنگی بھیڑ دی مصیبت بھی ویکھی، پھر پتر زین العابدین دی بیماری بھی ویکھی، پھر جناب علی اصغر دے حلق تیر لگیا بھی سخی حسین نے ویکھیا، ایک کچھو لگیا تے جناب گردن چو کراس کر کے حلق چو کراس کر کے میرے امام دے بازو بچ جا لگیا، تے میرے امام نے واپس تیر چھکیا، خون دا پھوارا نکلا، تے میرے امام نے کر کے خون دا چلو پر لیا، تے آسمان وال سخی حسین نے سٹیا، تے سٹ کے آکھیا یا اللہ اے تے ایک علی اصغر ہے، اے تے 1000 علی اصغر بھی ہوئے، میں واری واری تیرے نام تو قربان کر دیا۔ واری واری نات تیرے نات قربان کر دے۔ اے حضور تو بڑی کسے دی گدی ہے، ساڑھے دے نکے نکے بزرگاں دے دربان ان تے ساڑھی ٹھکا نہیں جان دی، تے جس لئے دین دا نا آوے تے ساڑھے رنگ پیرانو گھوٹو پہ جائے۔ دین دا مسئلہ آوے نا جی، مسئلہ بان جبے سانو ساڑھی جناب درباران اگا نہیں ٹورن دے دیا، گھوٹو پہ جاندہ ہے کہ جناب دین دا کام آ گیا، ساری عمر دربار دے کہہ دائی آج تینوں میں ایک دربار میں بھی کھانا۔ کائنات دا سب تو بڑا دربار ہے سونے محمد دا، جڑے تھکے بیٹھے ہو اوٹے بجاؤ، میں ہو سکتا صبح بانگا توڑی چلنا۔ کائنات دا سب تو بڑا دربار سونے نبی دا دربار ہے، کوئی ہے اس کے علاوہ بڑا دربار؟ صحیح صحیح میں مننا وا بابا فرید گدی نشین بھی سنا ہے بڑا اللہ نے، ریکارڈ ہو رہی ہے۔ حضور جناب داتا علی حجویری دے باب جناب دربار دے گدی نشین ہوئی کیا کہنے، حضرت سلطان العارفین حضرت سلطان باہو دربار دے گدی نشین بھی کیا کہنے، گولڑے والی سرکار پیر مہر علی رحمت اللہ علیہ آپ دے دربار دے گدی نشین بھی کیا کہنے، اور سچی دسیاں جے اے ساری کائنات دیا گدیاں ایک پاسے کر لو، آؤ ایک گدی میں تینو جناب عرب دی دھرتی تے بھی کھانا، او گدی ایڈی اللہ ہے کہ 1,93,999 پیغمبران دیا گدیاں اس گدی تو قربان ہے۔ میرے آقا تاجدار مدینہ سرور قلب و سینہ جناب محمد الرسول اللہ سونا نبی کریم
نبی دا دربار تے اس دا قدی نشین کون ہے؟ امام حسین نے امیاں جدو اوکھا ٹائم آیا دین تے حسین نے نانے دا روزہ چھڑ دیتا، حسین نے مدینہ شریف دی دھرتی چھوڑ دیتی، کربلا ول پیانے نے دنیا نو دس دیانے نے اور دنیا والے ہو کدھر دین مصطفیٰ نو بھول نہ جایا جے، کدھر رسول دے دین نو بھول نہ جایا جے۔ ویکھ لو اوکھا ٹائم آیا میں نانے محمد دا روزہ بھی چھڑ دیتا۔ مشکل ٹائم آیا ہے میں نانے مصطفیٰ دا روزہ بھی چھڑ دیتا ہے۔ آج جناب کسی پیر نو کہہ دیو کہ رسول اللہ دے دین دی گل کرو انہوں مسئلہ بڑھ جاتا ہے۔ ہائے ہائے بات ایک کی ہے، جے تو حسینی ہے تو حسینی مشن تے ڈٹا رہے۔ اچھا پھر کربلا آج نال کون ہے؟ 6 مہینے دا پتر بھی ہے، 18 سال دا بیٹا جوان علی اکبر بھی ہے، قاسم رنگا بطریہ بھی نال ہے، تے حضرت علی دے اور کتنے پتر ہے بلا کربلا؟ 8 بیٹے تے 7 دی بھی روایت مل دی۔ سارا کنبہ ہی کربلا دے میدان تے لے گئے۔ پھر جناب سب کچھ قربان کیتا، دین نو بچا لیا، دین نو بچا لیا تے دین نو بچا کے آکھا جے کر یار ملن دا ملے تانا جھولی پا لئیے تھلے سٹیے نا جے کر یاری دے نام دی ملے سونی جھوٹا لے لیے پیشا ہٹیے نا سجنوں۔ حسین میرے نبی نو کتنا پیارا ہے، سرکار نو کتنا پیارے نے حسین۔ حضور جناب منبر تے بیٹھے نے، جمعہ دا دیاڑا ہے، سرکار منبر تے بیٹھے خطبہ ارشاد فرما رہے نے، صحابہ کرام سامنے بیٹھے نے۔ سامنے مسجد دے دروازے وچوں ایک بچہ داخل ہویا جس نے لال رنگ دا کرتا پایا ہے، اور سامنے مسجد دے دروازے وچوں اندر آیا تے آندیاں سار صحابہ وچوں لنگ دیاں زمین تے ٹھٹا آیا تے ڈگ پے۔ میرے حسین زمین تے ڈگے نے، نانے مصطفیٰ نے منبر چھڑ دیتا، سرکار منبر چھڑ کے اگے آئے تے آندیاں سار میرے نبی تو زانو ہو کے بے کے اینج کر کے حسین دے بازو پکڑے تے بازو پکڑ کے سینے لایا، سینے لا کے فرمایا حسین ویکھ تیرے میرے کو تیرا ڈگنا نہیں ویکھیا گیا، اے حسین تو زمین تے ڈگا ہے، میرے کو تیرا ڈگنا نہیں ویکھیا گیا، میں منبر چھڑ دیتا ہے۔ حسین نے نانے دی داڑھی دا بوسا دیتا، آقا بدلا سونا دیواں گا، ٹائم آ لین دے، تو منبر میری خاطر چھڑ آئی، وقت آ لین دے، میں تیری خاطر مدینہ چھڑ کے کربلا ٹر جاواں گا۔ کربلا ٹر جا سکتا۔ حضور نے پھر حسین نو چکیا، اینج کر کے حضور نے بازو نسینے نہ لایا، منبر تے بیٹھ گئے، پر میں حسین ڈگنا نہیں دیکھا۔ سیدہ زہرا پاک وال دیکھو، حسین نظر نہیں سی آندے، سیدہ زہرا دلیز نہ لگ کے روندی اصل پتر نظر۔ تو مامن پتر کتنے پیارے، صدقے جاواں
اس پتر تو جس دی ماں سیدہ زہرا ہے، بڑے بڑے پتر ہیں ماں پیانوں بڑے پیارے ہیں، پر او پتر کہتا پیارا ہو سی جتنا حضور اتنا پیار کر دن کدے موڈیاں تے چڑھا کے تے جناب مدینے دی گلی ہوئے تے ٹردے پہ ہون، ایک کچھ حسن بیٹھے ہون، دو کچھ حسین بیٹھے ہون، صحابہ ویکھنا ویکھو ویکھو سواری کیڈی سونی، حضور روک کے فرمان سواری ویکھی کھڑے ہو، موڈیاں تے بیٹھے سوار کیڈے سونے، ہیلے کالڑے دے گردو نواب چوان والے ہو، حسین کسے عام ہستی دا نام نہیں ہے، حسین اس ہستی دا نام ہے، قبلہ میں نماز بھی پڑھ دا یا حضرت نماز پڑھ رہے ہوں یا کوئی ہو روئے نماز خیال آ جائے، نماز خیال آ جائے تو مڑ نماز کامل ہے نہیں رہندی، کامل نہیں رہندی، اللہ اکبر، کامل نماز نہیں رہندی، سنیا جی ذرا توجہ، اسی نماز پڑھ ہون حضور نماز پڑھتے پہن تو حسین نے یا حجرے دے دروازہ کھلا ویکھا تے ٹردے ٹردے سیدھے حضور دی پوچھ دے اتے آیا منظر ویکھو، حضور دی پوچھ تے بہ گئے تے نانے دی پھڑ لیاں زلفاں، یا زلفاں پکڑیاں نا تو سرکار نے ان سنیا جی حضور سجدے بھی سر رکھے ہوئے ہیں تو خیال کدے گیا پھر اپنی نماز ہو رہے حضور دی نماز ہے ہو رہے ساڑھے سجدے بھون دی مانت اور ساری زندگی سجدے قیامت تک کر دے رہیے، ساڑھی ساریاں دے سجدے ایک طرف میرے آقا دا ایک سجدہ ایک طرف، اچھا حضور نے سجدہ کیتا ہوئے حسین موڈیا تے بیٹھے خیال کدے گیا بھائی وہ دو ہٹیا تے ادھے آیا اتنے تو مڑا سی آنے میں نماز کسی اور دا خیال آ جائے تو نماز کامل نہیں رہندی تو سچی دسیا حضور دی نماز دا کی بارے کی آنکھو گے، اچھا سرکار نے پھر جناب حسین بھی یہ اتر جیسے پڑھیا 3 تسبیحاں حسین نہیں لتے، پھر 5 پڑھیاں پھر نہیں لتے، پھر 7 پڑھیاں پھر نہیں لتے، پھر 2 اور پڑھیاں کیتیاں ہو گیا نہیں لتے، پھر 2 اور پڑھیاں کیتیاں ہو گیا نہیں لتے، پھر 2 اور پڑھیاں کیتیاں ہو گیا، 13 تو تسبیحاں تو زیادہ علماء بیٹھے نے ذرا پوچھ دیا جب میں نے انہاں کو 13 تو زیادہ تسبیحاں بندہ پڑھ سکتا ہے، قانون جو ایک 13 پڑھو بس زیادہ تو زیادہ، ہون قانون بنا منالا حضور دی محفل چامن والے خود سجدے بیچے تے موٹے کندھے تو حسین بیٹھا ہے پوچھتے حسین بیٹھا ہے 13 تسبیحاں میرے نبی پڑھیاں عرض کیتی یا الہ العالمین مولا نماز تیری ہے قانون بھی تیرا ہے، تسبیحاں پڑھ لیا نے مولا جب میں سر چکنا تے حسین ڈگدا ہے، تسبیحاں اگے پڑھنا تے قانون ٹوٹدا ہے، آواز آئی سونیا گھبرا نہیں سر نہ چکی قانون بھی میرا ہے تے حسین بھی میرا ہے، تے حسین بھی میرا ہے، اچھا حضور کیتیاں پڑھیاں بھلا 13 تو آگاہ کیتیاں پڑھیاں 70 دی بھی روایت مل دی ہے 72 دی بھی مل دی ہے، اچھا سارے تسبیحاں پڑھی جان دے نا حسین بھی بیٹھا میں نہیں لانا، اچھا اپنی نمازیں بھی میں اگلے دن ویکھدا پیا سی ایک بندہ سجدہ کیتی پیا تے چھو رکیا ری کدھر کھیڑدا او کان دے آ جا پیا انہیں نماز دے وچ چھور دی پھڑی باں تو کیا او گھکات مارو سو تو خود طرح رڑدا گیا تے مڑ وچے سیر چاند ویندا پیا کدھر 60 تے نہیں لگدی اے ہنے اپنی نمازاں
اور رحمت للعالمین نماز پڑھیاں 70 تسبیحاں بابا سونا تیری عزت نو سلام ہن جس لئے میرے نبی نے جناب حسین اپنی مرضی نال موڈیاں تو تھلے اترے تے کول کھڑو گے ہن حضور نے جس لئے بھیڑا نا سلام تو حسین والے ایک باری انجی ویکھیا تو حسین دے سر تے ہاتھ رکھیا فرمایا حسین پتر ویکھ میں تیری خاطر سجدہ لمبا کیتا ہی کدھر تینو سٹ نہ لگ جائے حسین میں تیری خاطر سجدہ لمبا کیتا ہے تے حسین نانے دی گود جا کے بہ گئے سونا سجدہ لمبا تسی کیتا ہے بڑے بڑے لمبے سجدے ہونگے ٹائم لین دے تو اتنا لمبا کیتا حسین اپنی مرضی نال جناب اترائے سونا ٹائم لین دے حسین بھی سجدہ کرے گا قیامت تک سیری نہیں چھانا اور تیرے ایک ایک تسبیح دے بدلے ایسا ایک ایک دیا پھر ویکھیا نہیں کربلا زمین تے سارے کچھ قربان کیتا ہے اے جا سخی ہے تو میں نے دکھاؤ 6 مہینے چھوٹا بچہ ہوئے نا اسی ڈاکٹر کو ٹیکہ لواؤں لگ جائے تو ڈاکٹر وہ سوئی یا کٹ دے نا تو ماپیاں دے دل ہلن لگ دے میں اپنی اکھاں نال ویکھے کم دے پہ کیوں کم دے پہ برداشت نہیں ساڑھے بچوں نے ایک سوئی لگی انچ دی سوئی ساڑھے بچے نے لگنی سانو برداشت نہیں اسی منہ انج کر لینے یا بوئے تو باہر نکل گئے اچھا نہیں بوئے تو باہر نکل جانے سچی دسیا جی حسین کھڑے کربلا جدو علی اصغر نو لے کے چلنے نے یزیدیاں نے ویکھیا کہنے لگے ویکھو حسین تھک گیا صبح تو لے کے ہن توڑی لاشا ڈھونڈاری آئے حسین تھک گیا آئے ویکھ لو حسین قرآن دا میڑا لے کے بھی آندا جے قرآن دا میڑا لے آندا بھی ہے بھی قرآن دا واسطہ دے کے بچنا چاہندا ہے اپنی جان حسین بچانا چاہندا ہے پر میرے نبی دے نواسے دے جدو کنہ مبارکہ آواز گئی تے آپ نے آواز مار کے آکھیا یزیدیو تسی آندے ہو حسین کر قرآن دا میڑا لے کے آ رہی ہے قرآن نو سامنے لے آئی کھڑا ہے فرمایا نا میرا 6 مہینے دا بیٹا ہے اے یزیدیو میں کدے پانی دا سوال نہ کر دو تے میں ہن بھی اہتمام حجت واسطے آیا تے یاد رکھنے آجے کسے ایک گھٹ پانی دا دے دیتا میں ساکی کوثر دا دوترا ہوا میں روزے قیامت نانے مصطفیٰ کو حوض کوثر دا جام لے کے دے آگا ایک پانی دا گھٹ دے دیو ادھر یزیدیاں نے ایک دوسرے بل میں کھیا کہنے لگے خبردار حسین دا 6 مہینے دا پتر بھی پانی نہ پیوے اور یارو اس نیر تو جانوار پانی پیون گھوڑے پانی پیون پرندے پانی پیون تے نبی دے نواسیاں دے پانی بند کر کے کھڑے نے سجنوں کتنا ظلم ہے کربلا والے آتے قسم قرآن دی قربانی عام نہیں جے کوئی دلچ خیال کرے کہ شاید حسین دی قربانی عام نہیں جاؤ ساری کائنات دیا قربانیاں ایک کچھے رکھ لو حسین دیا قربانیاں ایک کچھے گڑیاں جان اخدا تارا دل دا چین یا حسین یا حسین اخدا تارا دل دا چین یا حسین یا حسین اخدا تارا دل دا چین یا حسین توجہ ہے
ایک یزیدی بولا انا کا حرلما تیر مار اج انجیکشن لگے تیری چیخاں نکل جان حسین دا جگرہ ویکھو حرلما تیر مار تیر چھٹا بے پیر دے ہتھوں بے پیرے دے ہتھوں تیر چھٹیاں پہلے حرلما ایک واری تیر مارن لگا نشانہ پر ہاتھ کمب گئے نالا یزیدی کہن لگیا حرلما تیرے ہاتھ کدے کمبے نہیں نے آج کب دے پین حرلمے نے دوجی واری ہاتھ کیتا تے پھر کمبیاں پھر کہن لگا اے حرلما دوجی باری ہاتھ کمب گیا اکھے کی کرایا سامنے خیمے میں 4 سال دی بچی نکل کے ہاتھ جوڑ کے آدھی تیر نہ ماری اے ظالم آیا ویکھ لے تیر نہ ماری میں ہاتھ بن کے آنی ہوں تیر نہ ماری اور ظالم نے شراب دی ایک بوتل کڈی نالالے نے ایلا تو پی حرلما تیرے نشانے بڑے نے پی حرلمے نے شراب پیتی ہوش نہ ریا ان کر کے تیر مارے علی اصغر دے حلق چ لگیا حلق چ لنگ کے میرے امام دے بازو دے وچ جا لگیا اور جناب میرے امام نے اس تیر نو کڈیا تیر نو کڈ کے جناب خون دا پھوارا نکلا آسمان میں نے سٹ کے آنکھیں اللہ کہ علی اصغر ہے 1000 بھی ہوئے تے میں تیری بارگاہ قربان کر دیا حسین رنا نہیں جائے حسین وال نہیں پتے حسین نے پتر نو کپڑے وچ ولیٹیا سینے نڑلا ٹردا ٹردا خیمے والا آیا آکے فرمایا ایس بھین زینب آ جاؤ علی اصغر پانی پی آیا جے اے رباب آ جاؤ اے شہربانو آ جاؤ آؤ علی اصغر پانی پی آیا جے حضرت زینب جلدی نہ خیمے وچ نکلیا حضرت امام دے خیمے وچ آ کے آنکھیں سونا کیویں کنے دیتا ہے حسین دی اکھاں وچ نیر آگے فرمایا اے بھین زینب کسے یزیدی نہیں دیتا نانے مصطفیٰ حوض کوثر دا جام پلایا حوض کوثر تو جام پلایا ویکیا خون دے پوارے نکل رہے فرمایا کسے دی آواز خیمے تو باہر نہ جائے پٹنا نہیں رونا نہیں صبر کرنا ہے اسی امتحان دینا ہے کدھر امتحان جھلنا آئے اسی لڑن نہیں ہے اللہ اکبر میرے امام نے فرمایا اے زینب جی ویر فرمایا چنگا گیا گزر زمانہ بیری دا اے زینب صدا اس دنیا تے کسے نہیں ریا رہنا تو نہ کوئی ریا ہے تو نہ کوئی رہنا ہے وقت بڑی جلدی نہ گزر جا رہا ہے میری ہون جان دی تیاری ہوگی میں بابے دی دستار نو بگڑ نہیں دیتا تو اممہ دی چادر دی وارث ہے اممہ دی چادر نو داغ تو نہ لگنے بڑیاں مصیبتاں اور بڑے مشکلات و مشکل وقت آن گیا اے زینب ڈٹ کے مقابلہ کرنا علی اکبر اے زینب ترویر حسین دے جان دی تیاری ہو گئی میرے امام خیمے وچ بیٹھے تھے انصاف پہ کر دیں اپنی تلوار تو ویکھا تے 18 سال دا پتر آ گیا ابا جان میں نو اجازت دیو فرمایا بیٹا علی اکبر اجازت نہیں آقا کیوں میری جوانی تے حرف آئے گا قیامت تک لوگ گلہ کریں گے ویکھو
بڈھا باپ لاشا ڈھوندا رہا اور بڈھے باپ نے اپنی قربانی جا کے دے دیتی کربلا اے آدھی جوانی بچا کے علی اکبر بیٹھ رہی. بابا میں ہاتھ بن کے سوال کرنا کہ قاسم ٹر گیا میرا برا تو میں نے اجازت دے فرمایا جا بیٹھا اجازت دے. پر تیری ماں زینب تیری پھپھو 18 سال تینوں پاڑے آئی. حضرت زینب نے 18 سال پاڑے سے حضرت علی اکبر نے تو ماں بان کے پاڑیا تو جا انہاں کڑی جا. بہرحال وقت بہت زیادہ ہو گیا طویل ہو گیا اگر میں گفتگو کراں تو مزید طویل ہو جائے گی تو میں نبی ہونے تھے ان ختم کریے چاہ. اللہ کریم تمام دوستان دی حاضری کاوش محنت